حاضری قبول کرے۔ بڑی بڑی صفت و ثنا ہوندی اے بھئی، مالک کرن دی توفیق دیندا پیا۔ بابے ہوری پئے آکھدے نیں، او تیرے کولوں نہیں اوئے حسن دا مل پینا، کر عقل سیانیا بھلنا ای۔ تیرے کولوں نہیں حسن دا مل پینا، کر عقل سیانیا بھلنا ای۔ کر لے دوویں ای جہان بھاویں اک پاسے، جلوے یار دے دا پینا مل نا ای۔ او لوکی آہندے نیں سراں توں یار ملدے، پر ایتھے سراں دے بنھنے پل نا ای۔ ایتھے تے دلاں دی لوڑ اے قصور مندا، اونج دل دین دی وی ایڈی کھل نا ای۔ بابے ہوری لکھدے نیں سسی دے بارے دے وچ کہ تھلاں دے وچ نا اک بابے یالی دے نال گل پئی کردی اے تے کی آکھدی اے وی جے میں اوہدی ہوندی نا ای تے کی لوڑ سی تھل گھمن دی۔ سسی کہوے ڈاڈھی چھک اے مینوں اوس ڈاچی دا کھوج چمن دی۔ وے اڈے خاک میری رہ جے نام سجن دا، نہیں چنتا دھوڑ دھمن دی۔ قصور مندا ایہہ تے فخر اے نا مینوں لوکی سسی کہن وے پنن دی۔ تے بابا حیران ہو گیا اے۔ یعنی بابے ہوری لکھدے نیں، اوہ کی حیران ہویا اے؟ آہندا اے، دل وچ سوچے ایہہ عجب محبت جس خطرے موت بھلائے۔ ان پانی نہ دکھ سکھ جانے، صرف پنوں ملنا چاہے۔ قصور مندا سسی آکھیا، بابا مینوں پا کیچم دے راہے۔ تے ایالی دھیان دراڈا کر کے نالے ہتھ ودھا کے آکھے، اے جیہڑے پئے ٹبے دسدے نیں، اوہ ہین کیچم دے راہ۔ سسی آکھیا، وے بابا، توں کیچم ڈٹھا ہوسی جا کے؟ سسی آکھیا، وے بابا، توں کیچم ڈٹھا ہوسی جا کے، او قصور مندا، اوہ تے ودھ عرشوں دھرتی وے، میرا ہوت وسے جس جاہ تے۔ السلام علیکم۔ لاٹاں عشق دی جوت دیاں، جنہاں پیا ایہہ جنجال بے حال روندے، راہواں وانگ سسی وکھر نہ وتدیاں۔ سوہریاں پیکیاں دا چھڈیا ہیر کھیڑا۔ سوہریاں پیکیاں دا چھڈیا ہیر کھیڑا۔ رانجھے اڈائیاں سن پھنجراں گوت دیاں۔ فردِ جرم ایتھے قصور مندا، ایہناں نوں دھروں سزاواں نیں موت دیاں۔ جی ماسٹر صاحب۔